تیاری سیداں سفر دی تیاری سیداں سفر دی کیتی تیاری سیداں سفر دی کیتی تیاری سیداں سفر دی کیتی تیاری سیداں سفر دی شل خیر ہووے شل خیر ہووے انہاں نے دے گھر دے کیتی تیاری آخو یا سبحان اللہ یارو کیڑا منظر ہو سی جڑے حضرت حسین نانے دے روزے تے ون کے آدھا کھڑا ہو سی کیتی تیاری سیداں سفر دی کیتی تیاری سیداں سفر دی شل خیر ہووے شل خیر ہووے انہاں نے گھر دی کیتی تیاری اے سلام ہووی پردیسی دا اے یثرب دا سردار ریت تیری نہیں رہن دیندی تیری بس دے رہے دربار تیتھی مجبور میں ٹریا لیندا تیدا چھوڑ کے پاک مزارے چراغ تیدا نت آن جگہ سے میں دیدھی سغرا بیمارے رہوے سلامت رہوے سلامت روزے قمر زر رہوے سلامت روزے قمر زر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سجدے پہ جوڑی سجدے پہ جوڑی سیدھی کمر دے سجدے پہ جوڑی سیدھی کمر دے شل خیر ہووے شل خیر ہووے انہاں نے دے گھر دے کیتی تیاری ول حسین نو روکن صحابہ حسین ون کوفے والے دھوکے باز ہیں حضرت حسین فرمیندن میں تیاری کر چکا ہوں جڑا ارادہ کر چکا میں ارادہ واپس نہیں گھن سکدا ول ول حسین نو روکے صحابہ ول ول حسین نو روکے صحابہ دھوکے باز کو ناون شہزادہ دھوکے باز کو ناون شہزادہ ساکوں تلگ دی پئی ساکوں تلگ دی پئی چالے کفر دی ساکوں تلگ دی پئی چالے کفر دی شل خیر ہووے شل خیر ہووے انہاں نے دے گھر دے کیتی تیاری پترا جوان دے میں لاشیں اٹھائے ہیں اے بندہ کلمہ پڑھ کے خوش تھی تے کو مفت اسلام ڈہی گئے تے کو خبر نہیں اسلام اتے کیا خرچ صدات ڈٹھی گئے اے پھلڈا پھلڈا بیلی باغ سیداں ایک لحظے وچ کٹی گئے علی اصغر
گھٹ پانی او تیر دا پانی پی گئے پترا جمانہ دے میں لاشیں اٹھے ہیں پترا جمانہ دے میں لاشیں اٹھے ہیں تھنج پیندے بالگے میں چاکو ہے تھنج پیندے بالگے میں چاکو ہے کت انتہا میں کی میں صبر دے کت انتہا میں کی میں صبر دے شل خیر ہوئے شل خیر ہوئے اُنانے گھر دے کتے ہری ساگے شہادت تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنی بہن کو آدھن تے کیا آدھن توجہ کرے سو ثانیہ شہادتاتے الحمد بولے ثانیہ شہادتاتے الحمد بولے ہائے ہائے نہ تو کرے تے ناوال کھولے ہائے ہائے نہ تو کرے تے ناوال کھولے راہ میں تو خیمیاں وچ راہ میں تو خیمیاں وچ قرآن پڑھ دے راہ میں تو خیمیاں وچ قرآن پڑھ دے شل خیر ہوئے شل خیر ہوئے اُنانے دے گھر دے کیتی تیار یہ وہ کامیاب و کامران حسین ذرا چپ کیا کھو بے شک میرا حسین کامیاب کامران آکھو سبحان اللہ طیب و کامیاب کامران حسین طیب و کامیاب کامران حسین جنت گون بنا مہمان حسین جنت گون بنا مہمان حسین جنتی ہے سارے جنتی ہے ساری اولاد درد جنتی ہے ساری اولاد درد چل خیر ہوئے چل خیر ہوئے اُنانے گھر دے کیتے تیارے تشریف کھینگن سے میں اجازت ہی چاہنا لیکن اجازت چاہنے کو پہلے صرف ترائے شیر اپنا شان فاروق اعظم دے پڑھنا چاہتا پڑھنا چاہتا ایک اور شخص ہے جے کو میرے نبی نے منگے اور یہ رہ دیتی ہے 27 مقام ہیں 18 مقام ہیں اللہ نے قرآن بڑھا کے دی تو میں پڑھتا بندہ صرف ترائے شیر زیادہ نہ پڑھتا توجہ رہتے قرآن اتر دے رہتے قرآن اتر دے رہتے قرآن اتر دے چٹھ نال پہ دریا چل دے چٹھ نال پہ دریا چل دے جن نام تو کافر ڈر دے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب در بیت اللہ دا کھل گئے در بیت اللہ دا کھل گئے اج دشمن تھی بے مل گئے اج دشمن تھی بے مل گئے ہر جاتے ہو کے ہل گئے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب بعد صدیق اکبر دے بعد صدیق اکبر دے نشان بلند عمر دے نشان بلند عمر دے نہیں کول نہیں سائیں دے کول مصر دے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب بڑی پیاری گال کرنے دا پیا حضرت عمر جیڑی گلی چو گزر ونجے نا شیطان و گلی چھوڑ دے دے
جیڑی گلی چوں جوان گزر دے جیڑی گلی چوں جوان گزر دے جیڑی گلی چوں جوان گزر دے نہ کوئی شیطان نظر دے نہ کوئی شیطان نظر دے وجہ ڈنکے طاقت بھر دے ابن خطاب او ابن خطاب دیکھو عدل انصاف دے چرچے دیکھو عدل انصاف دے چرچے دیکھو عدل انصاف دے چرچے نوکر اٹھتے پیدل چل دے نوکر اٹھتے پیدل چل دے رب آپ بدھائے درجے ابن خطاب او ابن خطاب چھوڑیں دا پیا میرے گن چھوڑن کی تے دل نہیں آدھا بڑا قیمتی شعر ہے کیا شان دماد ہے دردے کیا شان دماد ہے دردے کیا شان دماد ہے دردے ام کلثوم دے بردے ام کلثوم دے بردے بد دشمن سر دے مردے ابن خطاب او ابن خطاب گال مکئیے گال مک چکی ہے آنکھوں بے شک کیویں حضرت علی نے ابو بکر عمر کو حضور دے نال سما کے گال مکا چھوڑی رلے اج بھی حضور